بڑی مہربانی مسلمان بھائیو، میرا مالک دونوں سلامت رکھے۔ حضور غوث پاک نے او ہستی نے جنہ جنہ بھی انہاں دے نام دا تذکرہ کیتا ہے، اللہ انہاں نوں کدی خالی نہیں رہن دے گا، اللہ انہاں نوں کدی خالی نہیں رہن دے گا۔ لوگوں بڑی توجہ کرے آجے، میرے آقا نال پیار کرنے والیو، ایک اللہ دے ولی نے جنہ دا نام جان احمد رحمت اللہ علیہ، اے او اللہ دے ولی نے جڑے شیر تے سواری کر دیں، کہتے تے سواری کر دیں، شیر تے سواری کر دینے تے جس علاقے بھی جان دینے اوتھو دے ولی نو پیغام گھل دین کہ آہ ایک مجھ مینو دے میرے شیر دی خوراک کے نالان دن کے مینو سلام کر جا، اگر تو دو کم نہ کیتے میں تیرے کولو ولایت کھو لواں گا، میں تیرے کولو بڑی کھو لواں گا۔ چل دے جناب ایک جگہ تے روکے نے، مجھ آ گئی ہے تے نال جناب ولی نے سلام کیتا ہے، چل دے میرے غوث دے بوئے دے قریب آ گئے، انہاں نے اتھے ڈیرہ لایا ہے تے اپنے مریداں نو گھلے آئے، جاؤ میرے مریدو جا کے جناب کہو کہ عبدالقادر نو کے کی کرے، میرے کول مجوی تحفہ گلے مینوں سلام بھی کرے۔ میرے غوث دا ایک مرید بیٹھا ہے انہاں دی مجلس وچ، انہیں کیا انج نہ کر، میرا غوث تے پیران دا پیر ہے، انہیں کیا نانا ساڑی دے جال جالی کوئی نہیں سکدا، ساڑی دے جال پچائی کوئی نہیں سکدا۔ میرے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کولو دے دو مرید گئے جان احمد دے، جا کے انہوں نے کی کیتا ہے گل پہ کر دینے، انج کرو جناب جلدی کرو، ساڑا پیر آیا ہے، ساڑا مرشد ہے، تے انج کرو جناب دے واسطے ایک مجوی دیو تے نال سلام بھی کرو۔ میرے غوث پاک نے بڑے تحمل دے نال فرمایا انج کرو انہوں مجوی دے دیو تے نال انہوں کہنا غوث سلام بھی آندائی۔ اینی دیر گزری ہے مج لے کے جان لگے نے، میرے غوث پاک نے جلال بھی فرمایا ہے آپ دے در تے ایک نکمہ جیا کتا رہندہ ہے، کون رہندہ ہے؟ کتا رہندہ ہے جڑا جناب بڑی مشکل جناب ٹکڑیاں تے گزارا کردہ ہے۔ آپ نے فرمایا تینوں پتہ نہیں غوث تے بوئے تو مجھ لے کے بجاندے نے تو ایویں روٹیاں کھائی جانا ہے۔ کتا جناب چلے آئے، کس دردہ کتا ہے غوث تے دردہ، اگے مقابلہ کدے نہ لونا ہے، شیر نہ لونا ہے۔ میرے آقا نال پیار کرنے والے ہو، چل دے کچہری وچ گئے نے، میرے غوث دے بوئے تو کتا ٹرے آئے، اگے جناب جدوں اس مرشد کول پہنچے نے، شیر دی سواری کر کے اترے آئے، انہیں کیا میرے شیر دی خوراک مجھ دے دیو، انہیں جناب مجھ دے دیتی ہے۔ ادھر میرے غوث دا کتا بھی آگے آئے، کتا بھی شیر دے پنجرے بھی داخل ہو آئے، ادھر غوث دے دوارے وال کتا منہ کر کے آندہ ہے، سونے سامیں ہے تے شیر پر میں بھی تیرے دردہ کتا وہاں، ان تو جان تے تقدیران جانن۔ سلامت رہو۔ یہ بڑی محبت والے نے ماشاءاللہ بڑا سفر کر کے استاد سعید صاحب اللہ پاک سلامت رکھے، ایک باری بلیا بے سبحان اللہ، بڑی مہربانی میرا مالک دونوں اہل ذوق نو سلامت رکھے۔ انہیں کیا میں بھی تے غوث تے دردہ کتا وہاں، آج ویکھنا ہے کہ غوث کتیاں نال کیویں وفا کر دے۔ لوگوں بندہ کسے وڈیرے دے دردہ نو کروے وہ کنڈ نہیں لگن دیندہ آندے نے، اگر جناب کتے دے گل بھی پٹائے ہوئے وہ مالک والا ہوندہ ہے، لوگ ڈردیاں کچھ نہیں آندے، تے پھر جیڑا میرے غوث تے دردہ مرید ہوئے تے غلام ہوئے، رب اس تے کیویں کمی رہن دے وے گا۔ ہن جناب مقابلہ پیون دا شیر تے کتے دا مقابلہ ہے، میرے آقا نال پیار کرنے والے قدرت نو کی منظور ہے، ادھر جناب شیر کی ویندا ہے،
کتے نے شیر نو گل وچوں پکڑ لے آئے ادھر مرشد حیران ہو کے ویندا ہے اے کی بنے آئے مینوں تے پنجا پان والا آیا ہی کوئی نہیں غوث دا مرید مجلس بیٹھا ہے اٹھ کے کھڑا ہو گیا تینوں کیا سی نا او پیراں دا پیر او پیراں دا پیر او دے نال بے وفائی نہ کری نہیں تے ولایت کھس جاوے گی ہن جدوں اس جان من ویکھے آئے چلدا پھردا قدماں دے بار سینے نو رگڑدا ہویا میرے غوث دے بوئے تے آیا ہے آندا سونیاں لجپالو کرم فرماؤ نا میرے غوث نے فرمایا ہے اے لجپالاں دا بوآ ہے جیڑی تیری ولایت اگے گئی ہے او بھی تینوں دینے آتے نال ہور بھی عطا کرنے بڑی مہربانی میرے آقا نال پیار کرن والو اے تے میرے غوث نال جنہ بھی محبت کی تھی انہاں دا بیڑا پہاری پارے تے میرا دل آندا پھر کہنا پوے گا جن کی ممبر بنی گردن اولیاء جڑا منگتا بیٹھا وہ ہاتھ بلند کرے گا ماشاءاللہ سارے محبت لے بیٹھے ہو جن کی ممبر بنی گردن اولیاء اس قدم کی کرامت بلا کو سلام